سب تو پہلے پھول حضرت جابر رضی اللہ تعالیٰ یہ صحابی رسول اور کربلا وچ موجود یہ اتنے بوڑھے سن کہ انہاں دیاں اکھاں دا جڑا پلکاں دا گوشت ہے نا ایتھوں وہ لٹک کے اکھاں تے آ گیا سی بڑھاپے دی وجہ کمر جھک گئی سی لیکن جدوں سنیا نا کہ مولا کربلا آ رہے تے حاضر ہوئے مولا میں بھی شامل کرو تو سرکار نے فرمایا تسی تے بہت بوڑھے ہو تے جہاد ہے تھوڑا جہا پیچھا ہو گئے اے ہن اج کل تسی بندیاں نے ویکھیا ہونا انہاں ایتھے پٹی بنی ہوندی ہے ہن سارے بندے یہ وجہ کی سی یہ کدو بجی انہاں جدو ویکھیا نا پیا جڑا گوشت میرا اکھاں تے آ گیا اس تو سرکار بڑھاپا سمجھیا انہاں پٹی لئی تے پلکاں تو گوشت اٹھایا او دے اتے بن لئی توجہ ہے حضرات بن کے تے چادر کمر نال لپیٹ لئی اپنی چادر پٹکا بنیا اور ہاتھے چ نیزا پھڑیا کچھ سدھے ہو گئے گوشت اتاں ہویا پھر آ کر دن لبیک یا حسین مولا ہن ویکھو خاں سائیاں فرمایا آ جا ویکھ لیا نا اندر نو سائیاں بھئی یہ بندہ کربلا دے قابل ہے تو میں آ جاؤ ٹھیک ہے سرکار نے انہاں نال ملا لیا اے کربلا ہے